خالد خان، تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا اے نہیں۔ جیو۔ آ نشہ دے کے ڈھیر محبتاں دا، حبدار نوں بھل ونجیا اے نہیں۔ جیو۔ جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا اے نہیں۔ آ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا اے نہیں۔ تے منیر پروانہ، تیرے نال میں سانگا گھڑ بیٹھا، سارے ملخ دا بھارا چا کے۔ ہائے۔ تیرا سانگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیا اپنے نال رلا کے۔ جیو۔ تے راہ وچ نہ مینوں چھڈ جاویں، وعدے قسماں ڈھول بھلا کے۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا کے۔ شاباش۔ دوہڑا میں اپنے بھرا یونس خان بلوچ آف ملتان انہاں دی نذر کر رہیا ہاں۔ جیو۔ تے ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ جیو۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ ہاں۔ خالد خان، میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ جیو۔ اسرار پھرولیا اے بت اپنا، وچوں خود اسرار نہ لدھا۔ واہ، واہ، واہ۔ ونڈ نہ سجن تے دشمن دی، اس یار دی کیہڑی لوڑ اے۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ جداں علم اے سپ دی فطرت دا، اعتبار دی کیہڑی لوڑ اے۔ جیو، جیو۔ رہ بھرم جے عاطف سر دتیاں، انکار دی کیہڑی لوڑ اے۔ جتھے رعیت وی خود مختار ہووے، سردار دی کیہڑی لوڑ اے۔ دھکے دے نہیں مڑنا وطناں تے، تیرے کول نماݨا آسی۔ آسی۔ واہ، واہ، بھائی واہ۔ جیہڑا بھنے جیندیاں دکھیاں دا، بہوں یاد ٹکاݨا آسی۔ آسی۔ وت روسیں سر تے باہیں رکھ کے، چیتا جدن پراݨا آسی۔ آہا۔ تینوں یاد منیب زمانے تے، اوداں نت پرباݨا آسی۔ شاباش۔ خیر ہووے۔ با فرمائش عبدالباسط پربانہ سیال صاحب۔ سنی خبر اچانک پھوٹیاں دی، دل گردے پھڑکن لگ پئے۔ ہائے۔ غرضاں دی دھپ تے سدھراں نوں، اکا سنگتی تڑکن لگ پئے۔ واہ۔ واہ واہ۔ میری جند کمزور تے ہسڑاں دے، اتوں بدلے کڑکن لگ پئے۔ ہاں۔ دکھاں نال منیب بلپیاں وچ، سکھ لگدے رڑکن لگ پئے۔ واہ، کیا بات ہے۔